علیہ وسلم تسلیما۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا نعمت اللہ۔ الصلاۃ والسلام علیک یا قاسم رزق اللہ وعلی آلک واصحابک یا خیر خلق اللہ۔ اللہ دی حمد و ثنا اور آقا کریم دی بارگاہ دے اندر درود و سلام اور ایہہ دعا کہ میرے خالق، میرے مالک، صدقہ پاک نبی دا، صدقہ سیدہ زہرا پاک دا، حق سچ بولن دی، سمجھن دی اور عمل کرنے دی توفیق عطا فرما۔ برکت، عزت، خیر، سکون، سلامتی عطا فرما۔ میرے جنہاں بھائیاں نے اس محفل پاک دا اہتمام فرمایا، جو تشریف لے کے آئے، بیٹھے، جنہاں نے اپنی آون دے نال اس محفل پاک دے حسن دے اندر اضافہ کیتا، اللہ کریم انہاں تمام دوستاں نوں برکت، خیر، عزت، سکون اور سلامتی عطا فرمائے۔ بیٹا، دھیان نال بیٹھ جاؤ۔ تسی بیٹھ جاؤ، تھک جاؤ گے، تہانوں سمجھ کوئی نہیں آؤنی تقریر، جیویں تسی کھلوتے ہوئے ہو۔ میلہ ہور طرح دا ہوندا ہے تے محفل ہور طرح دی ہوندی ہے۔ تمام دوست وی آ کے تشریف لے آؤ، بیٹھ جاؤ۔ اللہ تعالیٰ تہانوں محفل دے اندر بہن دی وی برکت عطا فرمائے گا انشاءاللہ۔ آکھو آمین۔ موسم خراب سی، جس وجہ توں سفر کرنا مشکل سی، لیکن اسی آ گئے۔ اللہ کریم آپ احباب دا بیٹھنا قبول فرمائے۔ میں نا رستے دسدا پیا سی بھئی جے ہن وی بیٹھے رہے نا تے مڑ بندے کرماں والے ہونے۔ بھئی شاہ ہوری ٹر گئے نے تے جے فیر وی بیٹھے رہے تے بندے کرماں والے نے، اور تسی یقیناً کرماں والے ہو۔ جنہوں سمجھ آوے جملہ دل تے لکھ لوے، دنیا دے وچ کوئی بندہ اگر تہاڈی قدر کرے تے تہاڈا دل ٹھر جاندا ہے کہ یار ایہہ میری قدر کردا ہے، جنہوں سمجھ آوے جملہ دل تے لکھ لوے، تینوں لگدا ہے کہ دنیا دار تیرے پیار دی قدر کرے گا، کیا حسین دا نانا تیرے پیار دی قدر نہیں کرے گا؟ جے سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ ساری دنیا اک پاسے، میرے نبی دے پیار دا اک لمحہ سارے جگ توں بھاری ہے۔ جے سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ تسی بڑے خوش نصیب ہو کہ اللہ تعالیٰ نے تہانوں اپنے نبی دے پیار دی خیرات عطا فرمائی ہے۔ تہاڈے کول حضور دی محبت ہے۔ اللہ تعالیٰ تہانوں ہور برکت عطا فرمائے، خیر عطا فرمائے، سکون عطا فرمائے تے سلامتی عطا فرمائے تے دین دی سمجھ وی عطا فرمائے۔ اسی مسلمان ہاں، نبی دے غلام ہاں، کلمہ سرکار دا پڑھنے ہاں اور سرکار دی وجہ توں انہاں دی آل دی وی عزت کرنے ہاں تے انہاں دے اصحاب دی وی عزت کرنے ہاں۔ تقریر شروع، دھیان نال سندے ہونا اے، جملے میرے نوٹ کردے ہونا اے۔ تسی دوواں توں مینوں مسئلہ ہے۔ نہیں سر، تہاڈی ڈیوٹی نہیں ہے، کسے دی وی نہیں، صرف میری ہے۔ ایہہ ہن ٹھیک ہو جان گے۔ جس وی گل کرنی ہے، مینوں پتہ اوویں لگ جانا۔ تسی کرو گے، فیر تہانوں میں سمجھاواں گا، فیر تقریر کراں گا تے مڑ لیٹ ٹائم تہانوں ہونی۔ تے چپ رہو تے ٹھو ٹھو مک جانی۔ ٹھیک ہے؟ کمپرومائز؟ میں پاگل ساری رات لگا رہاں۔ آہندا ہے، ساڈے نوں ساری رات لگی۔ واہ بھائی، بس اللہ برکت تہانوں عطا فرمائے۔ پیاریو، دوبارہ جملے سنو۔ اللہ دے بندے ہاں، نبی دے غلام ہاں، سرکار دا کلمہ پڑھنے ہاں، سرکار دی محبت اور سرکار دے پیار دی وجہ توں انہاں دی آل نال وی محبت کرنے ہاں، انہاں دے اصحاب دے نال وی محبت کرنے ہاں۔ اور اک جملہ ہے جس دے اُتے سنیاں نوں ناز ہے۔ اسی منبر تے بیٹھ کے اعلان کر رہے ہاں، اسی نبی دی آل ساریاں توں باہلی مننے ہاں اور نبی دے یار وی ساریاں توں باہلے مننے ہاں۔ اس گل تے ناز ہے، اس گل تے ناز، اس گل تے فخر ہے کہ اسی آل وی باہلی مننے ہاں، اسی نبی دے یار وی باہلے مننے ہاں۔ جتنا جتنا کو مندا ہے، جتھے دل کرے ساڈے نال گل کر لوے، ساڈے ورگا نہ کوئی نبی دی آل نوں من سکدا ہے تے نہ کوئی نبی دے یاراں نوں من سکدا ہے، جے سمجھ آ جائے۔ اسی نبی دی آل جدوں مننے آں نا، تو اسی نبی پاک دیاں بیویاں نوں وی مننے آں، اسی نبی پاک دیاں بیٹیاں نوں وی مننے آں، تے نبی پاک دے اگلے گھر والیاں نوں وی مننے آں، جے سمجھ آ جائے۔ اک گھر اے نا، او گھر اے میرے نبی دا۔ اس گھر وچ جو جو وی اے، تسی نال بولنا اے۔ گھر اے میرے نبی دا۔ تہاڈے گھر دے کمرے ہوندے، فیر کی ہوندی اے؟ چار دیواری، اوہندے وچ رہن والے تہاڈے گھر والے ہوندے نیں۔ تہاڈے گھر والے ہوندے نیں۔ گھر میرے نبی دا اے۔ اس چار دیواری دے اندر جو جو رہندا اے ساڈا اوس اوس نوں سلام اے۔ جے سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ تسی جملہ کوئی نہیں سمجھے، دوبارہ سمجھو۔ گھر میرے نبی دا اے، حدود میرے نبی دے گھر دی اے، چار دیواری دے اندر جو جو رہندا اے، اسی اوہنوں سلام کیتا اے۔ اسی اوہنوں کی کیتا اے؟ اگر کوئی آکھے نہیں، این وی نہیں، این وی نہیں، این وی نہیں، این وی نہیں، تے ہے نبی دے گھر وچ۔ گھر میرے نبی دا اے، چار دیواری سرکار دے گھر دی، اوہندے وچ جو جو نیں، اوہنوں ساڈا کی اے؟ سلام۔ ہن کجھ آہندے نیں بھئی نہیں، گھر دے وچ جیہڑے آ نیں، انہاں نوں وی نہیں، انہاں نوں وی نہیں، انہاں نوں وی نہیں، انہاں نوں وی نہیں، انہاں نوں سلام اے۔ تو فیصلہ آپ کر لے، گھر تیرے پنڈ دے پیراں دا ہووے۔ جیہڑا بندہ آکھے بھئی پیر دی بیوی نوں میں کوئی نہیں سلام کردا تے دھیاں نوں سلام اے، کیا تینوں او بندہ چنگا لگے گا؟ جے سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ یا تیرا گھر اے، او بندہ جملہ بولے کہ تیری بیوی نوں کوئی نہیں سلام، تیریاں دھیاں نوں تے تینوں سلام اے، جے سمجھ آ جاوے۔ دھیاں نوں وی اک نوں، دوجیاں نوں وی کوئی نہیں سلام اے، تینوں بندہ اپنا لگنا اے؟ جے سمجھ آ جاوے۔ تو آہنا بھئی تو چنگا بندہ ایں، مینوں مننا اے تے میرا سارا ٹبر من۔ بھئی جدوں نبی دے غلام آں، نبی نوں سلام اے تے نبی دے گھر نوں وی سلام اے، تے ادھے نہیں، سارے نوں سلام اے، جے سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ لے جیہڑا ساڈے توں باہلا مندا اے نا، او نبی دے گھرانے نوں ساڈے توں باہلا سلام کر جاوے تے آ کے جپھا پا لوے، جے سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ انہاں نوں بڑا چاء رہندا سانوں بھرا بنان دا، سنی ساڈے بھرا نیں، سنی ساڈے بھرا نیں، مگر اس تاں تیلا تہاڈے نہیں بھرا۔ بابر صاحب، سمجھ آ گئی؟ کرسی تے بیٹھے ہو، خیر اے، ساؤنڈ چلیندے ہو؟ ساؤنڈ سکھ رہے ہو؟ ہور کیوں جی تہانوں کرسی دے دین، ساڈے علاقے دا چودھری۔ ماشاءاللہ۔ اے جی ساڈے بابر صاحب نیں، کرسی تے بند۔ دعا کرو اللہ تعالیٰ اچی کرسی عطا فرمائے۔ کداں اللہ کرے افسر لگ جاوے، جے سمجھ آ جاوے۔ کوئی ساڈے وی دنگ کٹی پاؤن۔ سبحان اللہ۔ او سمجھ کوئی نہیں آندی پئی؟ بولو تاں آکھو سبحان اللہ۔ اسی نبی دے سارے ٹبر نوں سلام کرنے، ہن پنجابی دی سمجھ آ جاوے۔ ملک پیا آکھسی دا، جنے بیویاں نوں کوئی نہیں سلام۔ میں کہا، تیری بیوی نوں کڈھ کے تیرا گھر بنائیے تے گھر تیرا بن جاندا؟ جے سمجھ آ جاوے۔ حضور دیاں بیویاں ساڈیاں ماواں نیں، حضور دیاں بیٹیاں وی ساڈیاں ماواں نیں، جے سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ اسی حضور دے سارے کنبے، سارے قبیلے نوں سلام کرنے آں، اج گل دی سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ کوئی ویتر کرنی نہیں، کوئی ونڈ کرنی نہیں، کوئی وچ وکھ کرنی نہیں۔ جیہڑا نبی دا خاندان اے، ساڈا سارے خاندان نوں سلام اے، جے سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ جیہڑا تینوں آکھے نا بھئی میں تیرا بھرا بننا اے، اوہنوں آکھیں میں تیرا بننا، توں نبی دے گھر دا خادم بن۔ توں میرا بھرا نہ بن، میں تینوں بھرا بنان دا چاء ای کوئی نہیں، توں نبی دا غلام بن جا، میں تیرا بھرا بن جاں۔ غلام کدی وی اپنے مالک دے گھر توں نفرت کردے؟ غلام کدی وی اپنے مالک دیاں بیویاں دے بارے غلط گلاں کرنا پسند کردے نہیں۔ اے خالی مالک نیں، او ساڈے نبی وی نیں، جے سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ جیہڑی نبی دے گھر جمے، اوندا تاں بڑا مقام اے، جیہڑے نبی دے نکاح وچ آ جان، انہاں دا کڈا مقام اے، جے سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ زہرا پاک نیں مولا علی دی بیوی، زہرا پاک نیں مولا علی دی بیوی۔ تے فیصلہ توں آپ کر لے، جیہڑی محمد مصطفیٰ دی بیوی ہونی، اوندا کی مقام تے شان ہونا، جے سمجھ آ جاوے۔ اس گل نوں محسوس کرو بھئی جیہڑی علی دی بیوی ہووے، اوندا بڑا مقام اے، اور منکر لعنتی اے۔ منکر کون اے؟ لعنتی اے۔ کہ زہرا پاک مولا علی دے گھر وچ نیں، بڑا مقام اے۔ سرکار دے گھر نیں، فیر وی بڑا مقام اے۔ خدارا میرے جملے تے غور کریں، جیہڑی حضور دے نکاح وچ نیں، انہاں دا کی مقام ہونا اے، جے سمجھ آ جائے۔ انہاں دا کی مقام اے؟ میں اک حدیث پیش کراں گا، اللہ سوہنا آپ نوں سمجھن دی توفیق عطا فرمائے۔ حدیث اے، حضرت ام سلیم حضور کول آ کے فرماندے نیں، یا رسول اللہ، میں خواب ویکھیا۔ میں کی دیکھیا؟ خواب تکیا اے، اور میں خواب دا اثر اپنے کپڑیاں تے محسوس کیتا اے۔ جس طرح جوان مرد نوں خواب آوندا اے، اسے طرح عورت نوں وی آ سکدا اے۔ گل دی سمجھ آ رہی اے؟ انہاں پچھاں کرے شودیاں نوں۔ آندے نیں جیہڑے بے ہدایتے نہیں لبھدے۔ تسی ٹرنے شروع کر دیو، ٹرک بھری جانے نیں، سمجھ آ جاوے تاں۔ مڑ جدوں مر جان نا، فیر قاری صاحب دعا لمبی کریا۔ میں کہیا لمبی دعا تے کی کرے، جیہڑے تسی ڈھیر کھڑے گتے ہوندے نیں، گلے کر کر کے، جے سمجھ آ جائے۔ بھئی ہن جو نبی دی محبت دی محفل ہوندی پئی اے، مڑ وی کرم والے وچ نہیں آ سکے، جے سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ کوئی سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ اے صحیح سی مووی بناوے جی، ساریاں دی وکھری وکھری۔ اچھا۔ سبحان اللہ۔ اور ساڈا اک بھٹی پچھے کھلوتا اے، اوہدی وی صحیح کر کے بناونا۔ لو جی، ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ صدقے، صدقے۔ اللہ ساڈے بھٹیاں نوں برکت عطا فرمائے، آکھو آمین۔ ساریاں کٹھیاں نوں۔ ہاں جی۔ ہن جملہ سنو۔ ایدے کر لے بھائی تے چھڈ دے۔ تے مینوں پتہ ایدے کر، ٹھو ٹھو سدھی کر۔ تے اوتھوں ہٹ کے اوتھے ہو جائے، اوتھے ٹھک کے لا چھڈ ایتھے بس۔ تاکہ انہاں the tension ختم ہووے بھئی۔ فوٹو چکان لگن نا، جیویں جان جدوں فوٹو چکا رہے ہوندے نا، انج کھلوندے نیں، جیویں جان نکلو۔ ساہ ڈک لیندے نیں۔ اللہ برکت عطا فرمائے، آکھو سبحان اللہ۔ عزیزو، اسی نبی دے غلام آں۔ مسلک مہذب عقیدہ اہل سنت اے۔ ایہہ عقیدہ رکھنے آں کہ میرے نبی دا سارا ٹبر پاک اے، جے سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ جیہڑے سرکار دے گھر پیدا ہوئے نیں، اوہ پاک نیں، تے جیہڑے سرکار دے گھر وچ وسے نیں، اوہ کتنے پاک ہونے نیں، جے سمجھ آ جاوے۔ جے بیٹی پاک اے تاں انہاں دی اماں جان کو نہیں پاک؟ جے ونڈ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ جے اک اماں پاک اے، جملہ لکھ لے، ساریاں ہی ماواں پاک نیں، جے سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ اک نبی دے گھر دے بارے جیہڑا غلط گل کرے، ساڈا تیلا نہیں لگدا، جے سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ بھائی جیہڑے تسی ہو نا، ایہہ ڈیرا نہیں تے میلہ وی، تہاڈی ڈھولکی وی، ایہہ محفل اے تے پیار نال۔ میں تہاڈے چھانگ شوڈے لاہ دیساں، جے سمجھ آ جاوے۔ مینوں بڑا ول آوندا، میں تہاڈے وچ ہی رہندا۔ حضور دا تمام خاندان ساڈی واسطے معزز اے۔ ہن دے شاہ وے، تساں آہندے جی سلام اے۔ آ ہن دے شاہ ویکھ نا، جیہڑے بے ہدایتے وی وچ ہوندے نیں۔ مڑ جی ساڈا سلام اے۔ کیوں سلام کرنا اے؟ شاہ جی بھاویں جیویں دے نیں، انہاں دے جو ہن، جیہڑے 14 صدیاں بعد انہاں دے نیں، جیہڑے 14 صدیاں بعد انہاں دے نیں، جے انہاں نوں سلام اے، جیہڑے انہاں دے نال وسدے پئے نیں گھر دے وچ، انہاں نوں کتنا ڈاہڈا سلام ہونا اے، جے سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ 14 صدیاں بعد جنہاں دے وچ انہاں دا خون آیا اے، 14 صدیاں بعد جنہاں وچ انہاں دا خون آیا اے۔ جے انہاں دے عمل نہیں تکدا تے سلام کرنا ہے، جنہاں نال سرکار نکاح کیتا، انہاں نوں کتنا سلام کرنا چاہیدا ہے جے ونڈ آ جاوے تے۔ جنے تسی سید ہو، اسی امتی ہاں۔ ایہہ ساڈے کول جیہڑے نا پیار ہوندے نے، تسی سید ہو، اسی امتی ہاں۔ جے تسی ساڈی امتی ہو، اسی تہاڈے سید ہاں۔ حالانکہ گل غلط ہے، سارے امتی ہوندے نے، جے سمجھ آ جاوے۔ جس کلمہ پڑھنا ہے، اس امت بننا ہے۔ کلمہ تاں پڑھنا ہے، نبی دا غلام تاں بننا ہے، امت توں نکل تاں کوئی نہیں سکدا۔ جے سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ سید وی امتی ہوندے نے، جے ونڈ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ کل دنیا نبی دی امت ہے، نبی سب دا سردار اور حاکم ہے، جے سمجھ آ جاوے۔ تے سانوں کرم والے امت چوں کڈھ چھڈدے۔ سانوں رہن دیو، تہاڈی مہربانی، وچ ہی رہن دیو، اسی وی نبی دی امت ہاں، جے ونڈ آ جاوے۔ حضور دی امت کل کائنات ہے۔ حضور دی امت عیسائی، یہودی، سکھ، ہندو، جو وی نے، امت تاں نبی دی ہے۔ کلمہ نہ پڑھیا، اوہ الگ چیز ہے۔ کلمہ نہیں پڑھیا، اوہ الگ چیز ہے۔ حضور دعوت ساریاں نوں دتی سی کلمے دی۔ جنہوں جنہوں دعوت دتی، اوہ ساری امت ہے۔ جنہاں قبول کر لئی، اوہ مٹھی امت ہے۔ جے اگلی سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ امت انج سارے نے۔ امت انج، اک ہوندی ہے امت دعوت۔ دوویں کھڑے ہو، کھڑے ہو۔ دو وارننگ دئی دی، تیسری نہیں دئی دی۔ کھڑے ہو کے پچھے تھوڑا سر کر۔ انہاں دوواں نوں منع کر دے، انہاں نوں کوئی مسئلہ ہے آپس وچ۔ بھائی جی، تسی نہیں۔ ہاں، انج لگ، توں ایتھے آ جا۔ اچھا، جیں وی آکھیا بہہ جا۔ منے منے ہون گے، پچھن گے تے نہ۔ لے بہہ جا۔ آکھو سبحان اللہ۔ امت دیاں دو قسماں نے، امت دعوت، امت اجابت۔ دعوت دا مطلب ہے جنہوں جنہوں سرکار آکھیا کہ میں تہاڈا نبی ہاں، اوہدے وچ ساری دنیا نبی دی امت۔ اک امت اجابت، یعنی جنہاں امت ہون نوں اختیار کر کے حضور دا پیغام قبول کیتا، اوہ سارے مسلمان نے، جے سمجھ آ جائے۔ تے جیہڑے جیہڑے کلمہ پڑھ گئے، بھاویں جیون نہیں، اوہ نبی دی امت نے، سادات وی سرکار دی امت نے، خاندان اک الگ اعزاز ہے، جے سمجھ آ جائے۔ امت توں باہر کوئی وی ہو سکدا نہیں۔ جے امتی نوں 14 صدیاں بعد سلام ہے، کیوں سلام کرنا ہے؟ ایہہ صحیح نہیں۔ تو نہیں بھائی، جیویں دے وی نے، شاہ نے ساڈا سلام ہے، جیویں دے وی نے، جے انہاں نوں سلام ہے، جنہاں تے اللہ تعالیٰ قرآن دی آیتاں گھلیاں نے، انہاں نوں کتنا سلام کرنا چاہیدا ہے، جے سمجھ آ جائے۔ اللہ فرماندا ہے، یا نساء النبی لستن کأحد من النساء، اے محمد مصطفیٰ دی بیویو، تہاڈے ورگی کائنات وچ ہور بی بی کوئی نہیں، جے سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ ایہہ اللہ دا قرآن، یا نساء النبی، اے میرے نبی دیاں بیویاں، لستن کأحد من النساء، کائنات وچ تہاڈے ورگی ہور عورت کوئی نہیں، جے سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ تسی خود محسوس کرو، جس دے نال میرے نبی دن رات گزاردے آ۔ ہن اس گل نوں میں زیادہ کھول نہیں سکدا، تسی گل نوں محسوس کر لو۔ جس طرح میرے نبی شب و روز بسر کردے آئے، اوہ عورتاں کتنیاں پاک ہونیاں نے، جے سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ تیرے پیر دی بیوی پاک، تیرے پیر دی بیوی بڑی کرماں والی ہے، جیہڑی محمد مصطفیٰ دی بیوی، اوہدے ورگی اوہ پاک بی بی جگ تے ہور ہو سکدی؟ جے سمجھ آ جاوے گل دی۔ اس دی حدیث پیش کرنا، پہلے قرآن اور حضور دی حدیث۔ ام سلیم سرکار کول مسئلہ پچھن آئیاں، سرکار اگر خواب آوے تے میں اوندا اثر کپڑیاں تے محسوس کراں تاں کیا میں غسل کراں گی؟ انہاں آکھیا کریں گی۔ مسئلہ پچھ کے ٹر گئیاں۔ حضرت ام سلمہ سرکار دے کول سن بیٹھیاں، فرمایا، یا رسول اللہ، ایہہ کی پچھ رہی سی؟ فرمایا، توں سنیا نہیں؟ انہاں آکھیا، سنیا ضرور ہے، لیکن حیران ہاں کہ سانوں تاں انج دا خواب نہیں آوندا۔ جے ونڈ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ مرد نوں نیچرلی خواب آوندا ہے اور اس دے کپڑے ناپاک ہو جاندے۔ شرع دے اندر شرمائی دا نہیں، سمجھ آ رہی گل؟ عورت نوں وی ہو سکدا ہے، شرعی مسئلہ ہے، حدیث پاک ہے۔ اوہ تاں کہ اگر مینوں ہووے تاں میں غسل کراں گی؟ فرمایا کریں گی۔ ہن حضور دے خاندان دی بیوی ہے حضور دی، اوہ پچھدے پئے نے، یا رسول اللہ، مینوں تے نہیں آوندا۔ تے جنہوں سمجھ آوے جملے دی، دل تے لکھ لوے، میرا نبی فرماندے، ام سلمہ توں میری بیوی۔ رب نے جنہاں عورتاں نوں میرے حرم واسطے پسند کیتا ہے، جاگن مڑ وی پاک نے، سوں جان مڑ وی پاک نے، جے سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ ایہہ میرے نبی دی بیوی اے۔ جنہاں نال بہہ کے میرا نبی لنگر کھاندا آیا، جیہڑے سرکار دے کپڑے دھوندیاں سن، جے گل دی سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ تہانوں سمجھ کوئی نہیں آئی گل دی؟ نبی تک چھڑے آ نا، تے اللہ دل دھو چھڑدا آ۔ تے جیہڑیاں ساری زندگی نال رہیاں نا، تاں انہاں نے کتنا صاف کیتا ہونا، جے سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ حضور دا کھانا پکانا، حضور دا بستر بچھانا، حضور دے کپڑے صاف کر کے سرکار نوں دینے، حضور دے نعلین مبارک صاف کر کے دینے۔ جنہاں حضور دا سارا کم کیتا اے، اللہ نے انہاں عورتاں نوں کتنے رنگ لائے ہونے، جے سمجھ آ جائے۔ انہاں عورتاں نوں وی بندے پے جاندے نیں، سانوں اوہ نہیں بھاؤندے۔ آہ ساڈا مسئلہ اے۔ تے مسئلہ ساڈا اپنا نہیں، مسئلہ نبی پاک دا اے۔ اسی چھک چھکنے اپنے نبی دی، سانوں کیہڑا مسئلہ اے؟ کوئی ساڈی ماں دا رولا اے؟ جے گل دی سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ مسئلہ تے نبی پاک دی بیویاں دا اے۔ اور اوہ ساڈیاں روحانی طور تے ماواں نیں۔ اوہ ساڈیاں روحانی طور تے کی نیں؟ آپ نہیں بنائیاں، اللہ بنائیاں نیں۔ النبی اولیٰ بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم۔ تہاڈیاں ماواں نیں سرکار دیاں ساریاں بیویاں۔ جیہڑا مٹھا مٹھا اماں نوں پے جاوے، اپنی اماں نوں پنڈ وچ تسی ویکھ کے پھلاں دے ہار پیندے او، بھئی چنگا بندہ اپنی ماں نوں گالھیں کڈھدا اے۔ ہیں؟ چنگا چھوہر اے، نہیں ہسن دیو۔ اوہ کڈھدا ہونا اے۔ اپنے او؟ وشال کیویں پتہ لگ گیا؟ آ کوئی گلی محلے چ مٹھا مٹھا ماں نوں گالھیں کڈھے کرے، تسی مناندے او بڑا کرماں والا چھوہر اے؟ تسی منی آندے او بھئی دوجے دن ماں نوں پے جاندا۔ ایویں کہ نہیں؟ میں تہاڈے لیول تے گل کر رہیا نا، بھئی جیہڑا تہاڈے سامنے ماں نوں کڈھے گالھیں، اوہ وی بندیاں دے وچ کھلو کے، تسی آہنے بھئی ڈھیر کوئی چگل اے۔ بندیاں دے وچ کھلو کے گالھیں کڈھے اپنی اماں نوں، تسی آہنے بھئی گڈ بھائی، نائس۔ ہیں؟ جیہڑا وچ کھلو کے ملک دے کڈھے گالھیں ماں نوں، اور پھلاں دے ہار پانے چاہیدے؟ گالی دے کے ماں کو جو لوگوں سے داد لے، گالی دے کے ماں کو جو لوگوں سے داد لے، ایسے سخن فروش کو مر جانا چاہیے۔ او میں دسدا تاں پیاں، میں اپنے سٹائل وچ دسیا۔ گالی دے کے ماں کو جو لوگوں سے داد لے۔ گالی دے کے ماں کو جو لوگوں سے داد لے۔ میں گال نہیں کڈھی، میں دفاع کر رہیا۔ گالی دے کے ماں کو جو لوگوں سے داد لے، ایسے سخن فروش کو مر جانا چاہیے۔ ایہہ شعر اک عورت دا۔ سیدہ بشریٰ پروین اس دا نام اے، تے اس دا شعر اے۔ اوہ آکھیا جیہڑا ماں نوں گالھیں کڈھ کے داد لوے، اس نوں مر جانا چاہیدا۔ جے سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ ہندو عیسائی حضرت مریم دا دفاع کردے نیں، عیسائی، جے سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ ہندو اپنے رام دی بیوی سیتا دا دفاع کردے نیں۔ ایہہ کیسے بدنصیب نیں جو سرکار دے گھر دے بارے گندیاں گلاں کردے نیں۔ جے سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ حضرت مریم ال نا بیٹا ہویا حضرت عیسیٰ، لیکن باپ توں بغیر۔ حضرت مریم ال پتر ہویا اے، لیکن آپ نے شادی فرمائی؟ آپ دی شادی ہوئی؟ کسے مرد نے آپ نوں ہتھ لایا؟ لیکن پتر ہویا اے۔ کوئی عیسائی وی اوہدے بارے غلط گل کردا؟ تہانوں جملے دی سمجھ آئی؟ اوہناں ال بیٹا ہویا بغیر باپ توں۔ حالانکہ نیچرلی باپ جدوں ماں ملدے نیں، بچہ تاں ہوندا اے نا۔ لیکن اللہ فرمایا کہ میں بغیر باپ توں وی دینا چاہواں تے دے سکنا، جے سمجھ آ جائے۔ اور اللہ دتا اے، حضرت عیسیٰ بغیر باپ توں پیدا ہوئے نیں۔ حضرت عیسیٰ بغیر باپ توں پیدا ہوئے نیں۔ کسے عیسائی نے اج تک انہاں تے الزام لگایا؟ اوہ آہندے نیں ساڈی ماں اے۔ بغیر باپ توں جمیا، فرمایا ساڈی اماں اے۔ ایہہ کیسے بدنصیب نیں۔ حضور دے حرم دے بارے غلط گلاں کردے اور منبر تے کھلو کے گالی کڈھدے۔ کی کڈھدے نیں؟ میں ریکارڈنگ سنا سکنا، حضور دی بیویاں گالی کڈھدے۔ تسی آہندے جیہڑے کجھ نہیں، پیار کردے نیں۔ ایسا پیار نہیں چاہیدا۔ جیہڑا شاہراہ نوں چمے تے مینوں گالی کڈھے، تے میری اماں تے ابا راضی ہو جان گے جے سمجھ آ جاوے تاں کو سبحان اللہ۔ پہلے ادب سکھو، پہلے محبت سکھو، مڑ جپھا گھتیا جے، نہیں تے سانوں جپھا نہ ماریا جے، سمجھ آ جاوے تاں کو سبحان اللہ۔ اسی حضور نال پیار کرنے آں، حضور دے سارے خاندان دے غلام آں، جے سمجھ آ جاوے تاں کو سبحان اللہ۔ بند کر۔ سبحان اللہ۔ اور سمجھ آندی پئی اے؟ الحمدللہ سرکار دے غلام آں، اصلی نوکر آں۔ سرکار دے سارے حرم نال بڑا ڈاڈھا عزت اور احترام دا رشتہ رکھنے آں۔ سنی آں، مسلمان آں، حضور دے سارے حرم نال عقیدت آلا، عزت آلا، محبت ادب آلا رشتہ رکھنے آں۔ بے ادبی کردے نہیں، بے ادبی کردے نہیں، کرنی وی نہیں، پسند کرنی وی نہیں۔ اسی منن والے آں تے نسلی منن والے آں، جے سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ ساڈے بابے سانوں متاں دے گئے نیں، ساڈے بابے بول کے آہندے رہے نیں، اہل اسلام کی مادران شفیق، اہل اسلام۔ ہن تہانوں اردو وی کوئی نہیں سمجھ آندی۔ اہل اسلام کی مادران شفیق۔ مادران کہندے نیں ماواں نوں، یعنی اہل اسلام دیاں تمام عزت والے ماواں نوں سنیاں دا سلام ہے، جے سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ اہل اسلام کی مادران شفیق، بانوان طہارت پہ لاکھوں سلام، مصطفیٰ جان رحمت۔ سارے بول کے آکھو، مصطفیٰ جان رحمت۔ سارے بول کے آکھو، مصطفیٰ۔ سردی بڑی ہے، مینوں پتہ ہے۔ تسی گھر وی جانا ہے، مینوں اس گل دا وی پتہ تے، لیکن میں وی جانا ہے۔ مینوں جاندیاں 2-3 گھنٹے لگنے نیں، میں تاں پنڈ اپڑنا۔ راہ چ ساری دھند ہے، سڑکاں دے اُتے نظر ہی کچھ نہیں آوندا۔ تسی تاں ایویں ٹر نہیں جانا۔ بھائی جی، کڈے کھرولے ہو؟ بھائی جی۔ نہیں، ایہہ ہن رہن دیو۔ ایہہ تہاڈی پروڈکٹ ہے۔ صحیح ہے۔ او جو ساڈے نال پیار کردے نیں بھئی شاہواں دے نوٹ نہ کڈھی جان۔ جیب وچ رکھ لئیے، میں تے کڈھی جان۔ جاندی واری شاہراں دے چھڈاں گے جے سمجھ آ جائے۔ ہتھ پیا تے۔ بڑے خوش ہو؟ ماشاءاللہ۔ اللہ میرے بھائیاں نوں برکت عطا فرمائے۔ تقریر تو سن لئی، میں تاں ایویں تہاڈا ٹائم ہی گزارنا ہے۔ اللہ تہانوں برکت دے۔ حضور دیاں تمام بیویاں ساڈیاں ماواں۔ حضرت اماں عائشہ صدیقہ، ایہہ حضور دیاں بیویاں نیں۔ سرکار آپ نال بہت زیادہ محبت کردے ہیں۔ بہت زیادہ کی کردے ہیں؟ محبت کردے ہیں۔ آپ نا اک دن بیٹھیاں سن اور پردے وچ آ کے بندے آپ کول سوال پچھ لیندے، صحابہ جیہڑے چھوٹے چھوٹے نیں، آپ کول کی پچھ لیندے آ؟ سوال۔ اور آپ سب دیاں، کیونکہ اماں جان سن، آپ انہاں نوں جواب پردے دے اندر دے چھڈدیاں سن۔ اک دن اک بندہ آہندا بھئی امی جی گل کرنا۔ کہ بیٹا پچھو نا۔ کیا؟ اک بندہ آہندا بھئی عائشہ صدیقہ میری اماں کوئی نہیں۔ اک بندہ آہندا ہے کہ عائشہ صدیقہ میری اماں کوئی نہیں۔ انہاں آکھیا صحیح آہندا ہے۔ کی آہندا ہے؟ صحیح آہندا ہے۔ انہاں آکھیا جی مڑ کیویں صحیح آہندا ہے؟ انہاں آکھیا میں مومناں دی اماں، میں ساریاں دی کوئی نہیں اماں۔ جے سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ میں مومناں دی اماں، ساریاں دی کوئی نہیں۔ نام ان سارا ما منے، میں اوہدی اماں جو محمد مصطفیٰ دا غلام اے، جے سمجھ آ جائے۔ حضور دے گھر نال وی محبت کرنے آں، حضور دیاں پاک شہزادیاں، انہاں نوں وی ساڈا سلام اے، جے سمجھ آ جائے۔ حضور دے سوہرے، اوہدے وی سلام اے، حضور دے داماد ساڈا، اوہدے وی سلام اے، جے سمجھ آ جائے۔ ہن رہ گئے حضور دے غلام، انہاں نوں وی ساڈا رج رج کے سلام اے، جے سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ دنیا وچ بڑے بڑے نبیاں دے بڑے بڑے غلام آئے نیں، پر اللہ نے کسے نوں محمد مصطفیٰ ورگے غلام نہیں عطا فرمائے، جے سمجھ آ جاوے۔ تقریر ہن تہاڈے والی شروع اے، اک واری اچا بول کے آکھو سبحان اللہ۔ اللہ نے ہر نبی نوں بڑے بڑے کمال دے غلام عطا فرمائے نیں، پر جدوں واری محمد مصطفیٰ دی آئی اے تو اللہ فرماندا اے، میرے پیارے محمد، میں جدوں ساری مخلوق تخلیق فرمائی اے نا، میں مخلوق دے دلاں تے جھاتی پائی اے، جیہڑے دل مینوں سب توں ستھرے تے وکھرے نظر آئے نیں، میں منے کر کے محمد مصطفیٰ نوں غلام بنا کے عطا فرمائے نیں۔ اللہ فرماندا، مخلوق میں بنائی، پھر مخلوق دے دلاں تے جھاتی پائی، جیہڑے ستھرے لگے نیں، اوہ منے کر لئے۔ اوہ کی کر لئے نیں؟ منے۔ اوہ منے کر کے دتے نیں اپنے یار نوں۔ اگلا جملہ جے ٹھارے تے پھر بولیں، جے نہ ٹھارے تے بے شک نہ بولیں۔ اللہ فرماندا اے، میں نبی پاک نوں چن کے دتے نیں، تے جدوں سارے دتے نیں، انہاں وچ چار میں وکھرے کر کے چنے نیں۔ جے سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ ان اللہ اختارنی، اللہ مینوں چنیا اے۔ تمام انبیاء وچوں اللہ تعالیٰ نے مینوں چنیا۔ ان اللہ اختارنی، اللہ مینوں چنیا اے۔ واختار لی اصحابی، پھر میرے یاراں نوں چنیا اے۔ واختار لی منہم الاربعۃ، پھر سارے صحابہ چوں چار چن کے مینوں یار بنا کے دتے نیں۔ جے سمجھ آ جائے۔ آپ کوئی شے وی پسند کیتی، اللہ دتی اے سوہنے رکھ لئی اے، غلاماں من لئی۔ اللہ دتی سوہنے رکھ لئی، غلاماں من لئی۔ ساڈا ذاتی فیصلہ ہے ای کوئی نہ، یا اوندا ہے تے یا اوندے محبوب دا ہے۔ ساڈا کم سلام والا۔ جے سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ جنے اسی نوکر ہاں، میں کہاں سٹ پوی، نوکر تنقید نہیں کردا، نوکر تاں سلام کردا اے۔ جے ونڈ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ نوکر کون اے؟ حضور دے صحابی، حضور دے غلام، حضور دے خاندان دے غلام، اور محبت اور پیار کردے۔ کیویں کردے؟ اللہ تعالیٰ سمجھن دی توفیق عطا فرمائے۔ حسین پاک جنازہ پڑھن گئے۔ کی پڑھن گئے؟ حسین پاک کی پڑھن گئے؟ کتاب پتریراں دی۔ کنہاں دی؟ پتریر مفہوم؟ بھائی کوئی نہیں، ساڈے پتریر نیں، شریک پتریر۔ ساڈے بھرا صرف سنی نیں، دوجے ساڈے شریک بھرا نیں۔ او سمجھ آئی اے کوئی نہ؟ جیہڑا مولا علی نوں پوے، ساڈا بھرا ہو سکدا اے؟ جے سمجھ آ جاوے تے۔ ساڈا منکر کدی وی بھرا ہو سکدا؟ سانوں اپنے ای بڑے نیں، اوہ وی ڈھیر سارے نیں۔ جے سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ اوہی سانبھ لے تے بڑے نیں، سانوں نویں واگ لیاؤن دی لوڑ ای کوئی نہیں، جے ونڈ آ جائے۔ سارے حیران پریشان نیں بھئی شاہ کی تقریر کر رہے نیں، ڈھولے اپنے سارے آکھنا سبحان اللہ۔ سبحان اللہ۔ ہائے۔ دھمی نکلی دا اے، فجر ٹائم گھر جائی دا اے۔ سانوں اجے کوئی نہیں پتہ بھئی تسی کس گل تے خوش ہوندے او۔ سانوں اچی بچی تے پتہ بھئی تسی کتھے کتھے بولدے او، کتھے کتھے تسی نہیں بولدے۔ لیکن دوائی جیہڑی اے کوڑی لگدی اے، پر ایہہ تاپ لہندی اے، تاں دوائی دے کے نال دوجا کم کری دا اے، جے سمجھ آ جائے۔ حسین جنازہ پڑھن گئے۔ پاک حسین کی پڑھن گئے؟ گل دساں جے لڑو نہ تے۔ جنہاں دے حسین پڑھدا آیا۔ جنہاں دے جنازے حسین پڑھدا ہے۔ پتریر نوں آکھ بھئی ڈھونڈ اوہ کون اے؟ اوہ میرے نبی دے صحابی اے، جے سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ سارے نوں من نہ من، جنہاں دے حسین پڑھدا اوہ تاں من لے، جے سمجھ آ جاوی تاں آکھو سبحان اللہ۔ لکھیا وی آپ ای، لکھیا ای من جا، جے سمجھ آ جاوی تے مڑ وی بھرا بن جاساں، اونج میں کونی بننا، جے سمجھ آ جاوی تے۔ حسین جنازہ پڑھ کے واپس آئے۔ پڑھ کے تھک پئے۔ کی ہویا؟ تھک پئے۔ اوتھے سفر بڑا الگ قسم دا ہوندا اے۔ ساڈا علاقہ الگ اے، اودھر علاقہ، اودھر نیں پہاڑ۔ تے اوہ انج چڑھنا لاہنا، انج تنج توں بندہ بڑا تھکدا اے اوس علاقے چ۔ کشمیری تکے جے، کوئی کشمیری موٹا نہیں ہووے گا۔ سر وی نکے تے اونج وی پتلے پتلے، کیونکہ چڑھدے پہاڑاں تے لاہندے چڑھدے چربی چڑھدی کوئی۔ کوئی سمجھ آ گئی؟ اوہ اکثر پتلے پتلے ہوندے نیں تے بگے تے پتلے تے لمے جیہے۔ میں ہاسٹل وچ ویکھے نیں تاں مینوں پتہ اے، میرے نال پڑھدے رہے۔ عرب وچ وی سارے پہاڑ نیں۔ حسین جنازہ پڑھ کر تھک گئے، آپ اک پتھر تے بیٹھ گئے اور آپ نے اپنے نعلین مبارک، جوڑے مبارک تھلے کر لئے، جیویں میں بیٹھا انج کر کے سرکار بہہ گئے۔ نال سی حضرت ابو ہریرہ، حضور دا بڈھا صحابی، جے سمجھ آ جائے۔ اونج جے لڑو نا تے گل ہور پچھ لواں۔ تسی اتھوں میرکھی جنازے تے جانا ہووے، سکوٹرا تہاڈا تیار ہووے، تسی باہر کڈھو، اگے کوئی بندہ کھلوتا وی آکھے میں وی جانا اے، تینوں اوہ بھوندا نہ ہووے، توں بھا لینا؟ توں آہنا وی اگے اک بندہ اے، ساڈی جگہ بک اے، ساڈی جگہ بک اے، ساڈے کول تھاں کوئی نہیں۔ تے جے تینوں اوہ لگدا ہووے چنگا، تیری تھاں ہووے بک، توں آہنا وی توں بہہ جا تے اوہنوں میں کسے ہور نال بھا لینا، جے سمجھ آ جاوے تے۔ جیہڑا نہیں تینوں بھوندا، توں اوہدے نال نہیں جاندا۔ حسین جس نال گیا، حسین نوں بھوندا سی جے کوئی نہ بھوندا؟ جے سمجھ ہن آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ مینوں پتہ اے کوئی نہ تسی کتھے بولدے ہو۔ اپڑے ہو؟ تیلی تے ایڈا خوش ہوندے نیں۔ اللہ برکت عطا فرمائے۔ اچھا، انہاں جنازہ پڑھ کے تے تھک گئے تے بہہ گئے۔ پیراں تے گھٹا سی۔ پیراں تے کی سی؟ گھٹا۔ ہن حسین پاک نے اجے بچپن توں جوانی دے درمیان جدوں داڑھی لاہندی اے نکی نکی، اس عمر وچ نیں۔ ایہہ کدی وی پتریرا نہیں پڑھیا حسین، اس لئی کیویں دے آ جے سمجھ آ جائے۔ بھئی کربلا توں پہلاں حسین کیویں دا، ایہہ نہیں مولوی صاحب پڑھدے، جے سمجھ آ جاوے۔ ایہہ پڑھیاں پھسدے نیں، آئی صحابہ دے نال، جے سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ پیراں تے گھٹا اے، آپ انج پیر لٹکائے تے بہہ گئے تے حضرت ابو ہریرہ سامنے کھلوتے نیں، بڈھا بابا میرے پاک نبی دا صحابی۔ اوہ سر تے کی رومال بنھیا سی؟ سر تے کی بنھیا سی؟ عرب دی پگڑی، انہاں سر تے بنھی، انہاں انج کر کے کھولنا شروع کر دتی۔ ساری کھولی نا، حسین پاک دے کر کے پیر چھنڈن لگ۔ انج منی دے۔ تہاڈی آکڑ ہی نہیں لاہندی، شاید اسی کی کریے۔ آ نہیں نہ کہندی، شاید اسی انج کریے۔ شاید اسی کی کریے، نہ کہ شاید انج کریے، ہم سے سیکھیے۔ حسین دے جوڑے، حسین وی تاں کرماں والے آئے۔ انہاں آکھیا، نا۔ انہاں آکھیا، نا۔ جیہڑا چھنڈدا پیا اے، اوہ وی سن سمجھیندا پیا اے۔ جیہڑا آہندا نا، اوہ وی سن سمجھیندا پیا اے۔ جیہڑا چھنڈدا پیا اے، اوہ دسدا پیا اے کہ انہاں دا آہ مقام اے۔ جیہڑا چھنڈن نہیں دیندا، اوہ دسدا پیا کہ انہاں دا آہ مقام اے۔ جے تینوں گل دی سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ ابو ہریرہ فرماندے نیں، سرکار چھنڈن دیو نا۔ فرمایا، نہ چھنڈ، توں میرے نبی دا بزرگ صحابی ایں، نالے وڈا ایں تے اہل بیت نبی دیاں، اسی وڈیاں دا حیا کرنے آں۔ جے سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ جیندا حسین حیا کردا اے، تینوں موت کیوں نہیں پئی؟ جے سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ فرمایا، توں بزرگ ایں، میرے پیراں نہ چھنڈ۔ انہاں کہیا، سوہنیا، مینوں پتہ اے تہاڈا کی مقام اے۔ میں تاں پگڑی لاہی اے نا، دنیا نوں پتہ چل جائے، اپنیاں زباناں توں جتیاں صاف کردے رہن۔ جے سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ اے صحابہ دسیا کہ سرکار دی آل نال کتنا پیار کرنا اے۔ اگلا جملہ نال دا مڑ جوڑ لو۔ حسین پاک اپنیاں زمیناں توں آندے پئے۔ حسین پاک اپنیاں، کدی سوچیا اے آپ جناب نے کہ حسین پاک دا گھرانہ لنگر کیویں چلدا اے گھر دا؟ اوہ نذرانے نہ لیندے، جے گل دی اگلی ونڈ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ آ جیہڑے تسی دیندے ہو نا بھئی جی، انہاں نہیں منگیا، جے سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ ایہہ کتاباں چ لکھیا ہے۔ امام سجاد فرماندے نیں، پوری زندگی 1 روپیہ میں اپنے خاندان دے ناں تے نہیں لوکاں کولوں لیا۔ جے سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ تے جیہڑے 60-60 لکھ لیندے نیں، سمجھ آ جاوے۔ تے امام سجاد فرماندے نیں، پوری زندگی 1 روپیہ وی میں اپنے خاندان دے ناں توں لوکاں کولوں نہیں لیا۔ کہ میں شاہ، تاں مینوں تے فرمانا، پتہ کی کردے آ؟ آپ دا ذاتی بزنس آ۔ آپ دا کی سی ذاتی؟ اور پتہ کی سی؟ کھجوراں۔ لائیاں مولا علی آئیاں۔ لائیاں مولا۔ اور کسے پچھیا سی، مولا کیوں لیندے پئے ہو؟ تسی لاؤ گے، تسی ایہناں توں پھل کھانا ہے؟ میرے مولا فرماندے نیں، میں نہیں کھاواں گا، میرے آؤن والے تے کھا لین گے۔ جے سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ کرماں والا ابا پتراں واسطے چنگے کم کر جاندا ہے، بھیڑے نہیں کردا۔ جے ونڈ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ کرماں والا ابا اپنی نسل واسطے چنگے کم کر جاندا ہے، کوڑے نہیں کردا۔ جے ونڈ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ فرمایا، مینوں پتہ ہے میں نہیں کھانے، لیکن میری آل تے کھاوے گی۔ علی لا گئے تے میرے مولا حسن تے حسین نے اوہدے وچوں مڑ کمایا تے کھایا۔ جے سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ آپ گئے سن گھوڑے تے اپنیاں زمیناں تے، اجے وی اوتھے اوہ زمیناں ہن۔ کدی کتے تہانوں گل دسی اج تک؟ ذوق ہی نہیں۔ داء لانا بس، اوہ داء لاؤ تے نوٹ کماؤ۔ میں کجھ پڑھ پڑھنا تے میں مڑ سنیاں دسدا رہنا بھئی سرکار گھوڑے توں آ رہے سن اپنی زمیناں توں واپس۔ اگے صحابہ، غریب غریب صحابہ کدوں بجنا کم کردے، بجنا دیہاڑی مزدوری کدوں کم کردے پئے۔ انہاں کہیا جی سلام ہے۔ کوئی نہیں سمجھ آئی۔ صحابہ نے نہیں جی سلام ہے۔ تہاڈی لیول تے آندا پیا جی، کرماں والیو سلام ہے۔ انہاں آکھیا وعلیکم، انہاں کہیا جی کھا لو، آ جاؤ۔ اسی کھاؤ آ، آ جا، تسی وی کھا لو۔ ایہنوں پنجابی چ کی آہندے ہو؟ کہیں آکھیا؟ توں آکھیا؟ جھکیا نہ کرو، بولیا کرو بھائی، میں تہاڈے پنڈ دا سمجھو، تہاڈے پنڈ دا۔ اک جیہڑا تسی تراہندے ہو نا، اس گل دا مزہ نہیں آندا۔ ترٹھا نہ کرو، بولیا کرو، پتہ لگے بھئی اپنے بھرا بیٹھے۔ سلھ ماری، حسین آ گئے۔ پر توں کسے بابے نوں ماری تے لو لگ جاسی، جے سمجھ آ گئی۔ کرماں والے اول تے آؤنا ہی نہیں۔ جے آ گئے تے مڑ چوچے کھانے نیں، دال اوہ کھاندی نہیں، جے سمجھ آ جاوے۔ تے باہر ٹک تے بہندے وی نہیں۔ باہر ٹک تے بہندے وی، جے بھائیے تے دوبارہ آؤندے وی نہیں، بھئی پروٹوکول ہے سانوں دیندے نہیں۔ حسین بادشاہ سی، جے سمجھ آ جاوے تے۔ دنیا دا نہیں، دل دا بادشاہ سی، جے سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ ہے۔ دنیا دے بادشاہ ورگے حسین نہیں، حسین دل دے بادشاہ۔ حسین دین دے بادشاہ۔ انہاں کہیا سرکار آ جاؤ، لنگر کر لو۔ حسین پاک گھوڑا کھلار کے لہہ آئے۔ جنہاں دیاں دعوتاں حسین کھاوے، مریداں نوں کجھ تے شرم آوے، جے سمجھ آ جاوے۔ حسین پاک لہہ آئے، لہہ کے نال بہہ گئے تے بہہ کے کھان لگ پئے۔ جنہاں نال میرا حسین کھاوے، مینوں تاں انہاں نال سلام کرن تے دل کردا ہے، جے سمجھ آ جائے۔ رل کے کھا لیا۔ اور نال حسین پاک نے جملہ بولیا، میں متکبر نہیں۔ قرآن دی آیت پڑھی کہ میں متکبر نہیں۔ تاں تہاڈے نال بہہ کے کھا لیا۔ جدوں کھا لیا نا، ہے کوئی سید، سید لجپال اور کرماں والے تے ہوندے نیں۔ انہاں آکھیا، تسی کھوایا ہے تے میں کھا لیا ہے۔ ہن میرے کول کدوں کھانا ہے؟ پسند نہ ہوندے سی، پتہ کیا کرنا ہے؟ اللہ کھا لیا تے ٹھیک ہے، چنگا ہے، مڑ اللہ دے حافظ۔ جتھے لگے نا اگلا بندہ پیارا، مڑ تسی آہندے ہو، ہن ساڈے ول کدن آؤنا ہے؟ حسین فرماندے نیں، میں تاں کھا لیا ہے، ہن میرے لوں کدن کھانا جے؟ انہاں کہیا، سوہنیا، جدن آکھو۔ دن طے ہو گیا۔ اوہ صحابی غریب تیار ہو گیا کہ حسین دے گھر صحابہ واسطے لنگر پکدا پیا ہے، جے سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ گھر علی دے پتراں دا لنگر صحابہ واسطے۔ اوہ کی کردے رہے نیں، توں کی دسدا رہیا؟ پک گیا تے سرکار کھانا کھوایا تے صحابہ کے سرکار کھوایا۔ جس دے گھر صحابہ دا لنگر پکے، سانوں اس گھر نال کتنا پیار کرنا چاہیدا ہے، جے سمجھ آ جائے۔ تے جنہاں واسطے پکے۔ ایہہ دعوت حسین کیتی اے نبی دے صحابہ دی۔ نال دوسری حدیث جوڑو تے تقریر ایتھے مکا دینے آں۔ گھر ہے ابو بکر دا تے کنڈی لگی ہوئی اے۔ عمر کھڑکایا اے تے نہیں کھلی۔ جھٹ کو ویٹ کیتا اے، مڑ کھڑکایا اے، نہیں کھلی تے مڑ ویٹ کیتا اے۔ تسی گل تے اپڑیو جیہڑی میں تہانوں دسنی اے۔ بوہا کھڑکایا اے، کھلیا، مڑ کی کیتا اے جی؟ انتظار۔ کی کیتا اے؟ تسی کردے او؟ بھن چھڈدے نیں اگلے دا بوہا۔ کوئی سمجھ آئی اے کوئی نہیں؟ اگلا بندہ ایتھے آ جاندا، انج اکا لیندے نیں بوہا کھڑکان لگے۔ کوئی سمجھ آئی اے کوئی نہیں؟ اوہ کھلوتے رہے، ادھے گھنٹے بعد کھلوتے رہے، مڑ ابو بکر نے آ کے کھولیا۔ آکھیا، "بھئی کس ٹائم دا کھڑکیندا پیا، دروازہ کیوں بند کیتا اے؟" پلیز میرے جملے تے غور کریا جے۔ ابو بکر صدیق فرماندے نیں، تینوں کونی پتہ میرے گھر پیر آئے ہوئے نیں؟ جے سمجھ آ جاوے تاں کہو سبحان اللہ۔ میرے گھر کون آئے ہوئے نیں؟ پیر۔ سمجھ میرے ویر، میرے گھر کون آئے ہوئے نیں؟ اصلی پیر۔ کیہڑے؟ نقلی نہیں جیہڑے اج کل نیں، اصلی پیر آئے نیں۔ میں کون آئے نیں؟ انہاں آکھیا، اک حسن آئے نیں، دوجے حسین آئے ہوئے نیں، تریجے حضرت عبداللہ بن جعفر طیار، سیدہ زینب پاک دے شوہر تے مولا علی دے داماد میرے گھر لنگر کھان آئے ہوئے نیں۔ تے انہاں آکھیا، بوہا کیوں بند کیتا اے؟ میں کوئی منع کرنا سی، مینوں کیوں نہیں آؤن دتا؟ انہاں آکھیا، دروازہ تاں بند کیتا اے بھئی تہانوں انہاں دا وی پتہ اے، لنگر تھوڑا کوئی نہیں، لیکن میرا دل سی بھئی مرشد کھاوے تے کلا کھاوے تے میں رج کے ویکھاں۔ جے سمجھ آ جاوے تاں کہو سبحان اللہ۔ تسی آ جاندے تاں انہاں تہانوں نال بہا لینا، ہور آ جانے آ تاں اوتھے رش بن جانا۔ میرا دل اے بھئی پیر کھان تے میں ویکھاں، میرا دل ٹھرے۔ جے سمجھ آ جاوے تاں کہو سبحان اللہ۔ ہن فیصلہ تسی کرنا اے بھئی میں وکھیندا پیاں انہاں دے گھر دعوتاں۔ میں وکھیندا پیاں، گھر ابو بکر دا اے تے دعوتاں حسن تے حسین تے زینب پاک دے شوہر کھا رہے نیں، پتریر کی وکھیندا اے؟ جے سمجھ آ جاوے تاں کہو سبحان اللہ۔ ایتھے تقریر مکا چھڈنا۔ جیہڑا تہاڈے گھر لڑائیاں باہر دسے، تہاڈے گھر دیاں لڑائیاں باہر کرے، تہانوں چنگا لگے؟ جیہڑا تہاڈے گھر دیاں اچھائیاں باہر دسے، تسی انہاں آکھنا، یار، ایہہ ساڈا لگدا اے۔ تے جیہڑا گلاں گھروں بنا کے دسے، کیسی مسلمان قوم ہے جو حضور دے گھر دے بارے لوگاں سامنے غلط گلاں کردے۔ کدی وی مر وی جاویں نا، حضور دے خاندان دے بارے، گھر دے بارے، بیویاں دے بارے، غلاماں دے بارے غلط گل نہ کریں۔ جے سمجھ آ جاوے تاں سبحان اللہ۔ گھر ابو بکر دا اے، دعوت حسن تے حسین تے عبداللہ بن جعفر طیار کھا رہے نیں، یعنی جس گھر اہل بیت آ کے کھاوے، میں اوتھے کیوں نہ جاواں؟ جے سمجھ آ جاوے تے۔ جس گھر ساڈا ابا جاوے، پتراں تاں جانا اے۔ جے سمجھ آ جاوے تاں کہو سبحان اللہ۔ ملنگ بھاویں نہ جاوے، جے سمجھ آ جاوے تاں کہو سبحان اللہ۔ آ جیہڑیاں ساریاں نہیں سنیندے سانوں، انج ہویا، انج ہویا، انج ہویا، اوس ہون توں بعد ایہہ دعوتاں اوتھے کھا رہے نیں۔ تہانوں وچلی گل دی سمجھ کوئی نہیں آئی؟ ایہہ سارا کوڑ ماردے۔ جیہڑا مینوں لاوے، مینوں بندہ چنگا لگدا، میں اوہدے گھر دعوت کھان جانا؟ تے جس گھر حسین وی اے، حسن وی اے، نال انہاں دا بھنوجا وی اے، اوس گھر نال کتنا پیار دا رشتہ ہونا، جے سمجھ آ جاوے تاں کہو سبحان اللہ۔ مڑ کلیاں دعوتاں نہیں کھادیاں، اودوں رشتے لے لئے۔ کی لے لئے؟ مڑ اک نہیں۔ اک رشتہ تسی کدوں کر بہو نا، تے کوئی آکھے بھئی دوجا وی لے لو، تسی اوہ کی آہندے او؟ ساڈی توبہ۔ اسی اگلی توں وی ایتھے آئے ہوئے آں۔ کتھے آئے ہوئے آں؟ ایتھے آئے ہوئے آں۔ اسی کوئی اودھروں رشتہ لینا، اک واری بھل ہو گئی، اگوں اسی اوہدے رشتہ کرنا نہیں، اوہ ساڈے معیار دے ہی نہیں۔ اک تیرا معیار ہے، اک نبی دی آل دا معیار ہے۔ جس دے معیار سب توں اعلیٰ معیار نیں، جس گھر اوہ پنج واری جنج لے گئے نیں، گھر کلا ابوبکر صدیق دا ہے۔ جے سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ اسی اک کر کے دوجا اوہدے کردے، انہاں پنج واری کیتا ہے۔ کتنی واری؟ ایہہ جیہڑے دعوت کھاندے پئے امام حسن، انہاں پتہ رشتہ کدھروں لیا؟ ابوبکر دی پوتری ہے اور نام ہے حفصہ بنت عبد الرحمن بن صدیق اکبر۔ حضرت عائشہ دے بھائی دی بیٹی ہے، حضرت حسن دی بیوی ہے۔ جے سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ ایہہ اگر نہ ہووے، دوبارہ تہاڈے پنڈ وچ قدم نہیں دھراں گا۔ جے سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ اماں عائشہ دے بھائی دی بیٹی ہے، حسن پاک دی بیوی ہے۔ سمجھ کوئی نہیں گل دی آئی؟ جے آ گئی ہے تاں آکھو سبحان اللہ۔ اماں عائشہ دے بھائی دی بیٹی ہے، اماں عائشہ دے بھائی دی بیٹی، حسن پاک دی بیوی۔ کتاب ترے رنگ۔ کیوں رشتہ لیا انہاں؟ اک تے نہیں کھلوتے، مڑ دوجا۔ پہلا حضور دا رشتہ اماں عائشہ نال، دوجا حضور دی پھوپھی حضرت صفیہ نے لیا، حضرت عائشہ دی نکی بہن دا، اوہ وی اودے، ایہہ وی اودے۔ تریجا مولا علی دا، اماں زہرا پاک دا وصال ہو گیا۔ ابوبکر دی بیوی بیوہ ہو گئی، ابوبکر دنیا توں پردہ کر گئے، اوہ بیوہ ہو گئی۔ اس نال میرے مولا نے نکاح کر لیا، جن دا نام سی اسماء بنت عمیس۔ جے سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ ترائے، چوتھا حسن دا، پنجواں امام محمد باقر کربلا توں واپس آ گئے۔ آپ دا پتر محمد باقر جوان ہویا۔ ہن آپ نے محمد باقر دی شادی کرنی ہے۔ جیہڑیاں جیہڑیاں پتریر ساریاں سنیندے نیں، اک پاسے دھر لے۔ میری اک گل اک پاسے دھر لے، تینوں فیصلہ کرنے چ آسانی ہو جائے گی بھئی جیہڑیاں جیہڑیاں پتریر سنیندا ہے، اوہ ساریاں انہاں نوں کوئی نہ پتا۔ جے سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ گل سمجھ بھئی جیہڑیاں جیہڑیاں پتریر دسدا ہے، انہاں نوں کوئی نہ پتا انہاں گلاں دا۔ جے سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ انہاں نوں کوئی نہ پتا۔ پتا نہیں تاں مڑ ٹر گئے۔ توں کوڑ مارے ہوئے۔ توں امت توڑی ہے۔ توں امت توڑی ہے۔ توں جوڑی نہیں۔ سرکار فرما گئے سی، امت میری توڑیا جے نہ، میری امت جوڑیا جے۔ ملک توڑدا وددا ہے، کیا سرکار کول پاس ہو جان گے؟ محمد باقر جوان ہو گئے، حسین دا پوترا جوان ہویا۔ حسین دا پتر رشتہ ویہندا پیا۔ ہن تہانوں پتہ ہے کتنا اعلیٰ رشتہ ہے جن the selection ہو رہی ہے؟ بھائی میرے ول ویکھو، یعنی جس لڑکی ہن آؤنا ہے نا دلہن بن کے، اس نے اک امام دی بیوی بننا ہے، اک امام دی نونہہ بننا ہے، اگلے تمام امام اور شاہاں دی اماں بننا ہے۔ جے سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ ایہہ چھوٹا مقام ہے؟ اک امام دی نونہہ، اک امام دی بیوی، اک امام دی امی، اگلے سارے اماماں تے شاہاں دی اماں بننا ہے۔ ایہہ چھوٹا منصب ہے؟ جس چلھ تے زہرا پاک بہندے، اس چلھ تے بہان واسطے میرے حسین دے پتر نے جس گھر نوں پسند کیتا ہے، گھر شریکاں دا ہونا ہے یا اپنیاں دا ہونا ہے؟ جی شکریہ۔ جتھے دل کرے، جیندا دل کرے، پتراں دی ہر کتاب وچوں میں کڈھ دیساں۔ اوہ پتہ لڑکی کون ہے؟ حضرت ام فروہ بنت قاسم بن محمد بن صدیق اکبر۔ جے سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ ام فروہ کون ہے؟ امام محمد باقر دی زوجہ محترمہ اور حسین پاک، حضرت ابوبکر صدیق دی پوتیاں نیں۔ اوہ اس گھر آ گئیاں، اللہ سامعین رنگ لائے۔ اس گھر امام جعفر پیدا ہوئے، جے سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ ایہہ جعفر دی اماں جان اوہناں دی اے۔ جعفر دی اماں جان، کچھ تے حیا ہونا چاہیدا سی، جے سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ گھنٹہ ہو گیا؟ سبحان اللہ۔ اللہ تعالیٰ خیر اور برکت عطا فرمائے۔ الحمدللہ نسلی غلام آں، نوکر پاک سرکار دے سارے خاندان دے آں۔ تاں بول کے آہندے پئے آں، نبی کا گھرانہ بڑی شان والا، نبی کا۔ انڈیا والے نہ بولو، مسلمان بول کے آکھو، نبی کا گھرانہ بڑی شان والا، نبی کا۔ جیہڑا نہ بولے، شالا جلال پور تھانے جا کے بولے۔ جیہڑا ایتھے بولے، مدینے جا کے آکھے، نبی کا گھرانہ بڑی شان والا، نبی کا۔ اللہ تعالیٰ تہاڈے دین توں جھکھ لاہ چھڈے۔ او میری جان، بولیا کہ پتہ لگے آمنی سرکار دی آل دا حبدار اے، تے سینہ چوڑا کر کے آہندا پیا، نبی کا گھرانہ بڑی شان والا، نبی کا۔ تسی میرے جانو کوئی نو تاں نہ کوئی بولدے۔ بھاؤ تے کوئی جانو مولوی سدھ کرو، میں کوئی ترلا نہیں کیتا، جے سمجھ آ جائے۔ ہاں، تسی اپنی پسند دا مولوی سد لو، نہیں تے میرے نال بولو، نہیں تے میں اگوں کوئی نہیں ہونا۔ ایویں بندہ کلا لگا رہوے، اگلا بولے ہی کوئی نہ، تے فیر مزہ تے نہیں ہوندا۔ بندہ جاوے، اگلا ویلکم کرے، فیر دعوت دا مزہ تے تاں ہوندا، جے سمجھ آ جائے۔ میں اپنے شعر نہیں پڑھدا پیا، میں سرکار دی محبت دے گیت گاندا پیا، تے میں بول کے آہندا پیا، نبی کا گھرانہ بڑی شان والا، نبی کا، علی امام من است و منم غلام علی، ہزار جان گرامی فدا و نام علی، نبی کا گھرانہ۔ اللہ برکت اور خیر عطا فرمائے۔ فرشتہ پچھے گا، دس معبود کون اے؟ آکھیں، میں محمد مصطفیٰ دا غلام ہاں۔ میں پنڈ بہہ کے اعلان کر کے آہندا رہیا، نبی کا گھرانہ بڑی شان والا، نبی کا گھرانہ۔ سیدہ زہرا طیبہ طاہرہ، جان احمد کی راحت پہ لاکھوں سلام، نبی کا گھرانہ بڑی شان والا، نبی کا۔ جس کے لیے یزید نے اتنے جتن کیے، وہ تاج تو حسین کے قدموں کی دھول ہے، نبی کا۔ افضل ہے کل جہان سے گھرانہ حسین کا، نبیوں کا تاجدار ہے نانا حسین کا، نبی کا بڑی شان والا۔ پیاریو، محفل سی میلاد مصطفیٰ، ذکر ہویا آل مصطفیٰ۔ محفل سی میلاد مصطفیٰ، ذکر ہویا آل مصطفیٰ۔ کسے نوں سوڑ پئی؟ کسے نوں سوڑ ہلکی جیہی وی پئی ہووے، ایہہ سنیاں دا کیتا اے۔ پتریر آؤندے نیں ٹائم تے، تے چھٹیاں پورے سال دیاں کر جاندے۔ سنی سارا سال مندا اے، جے سمجھ آ جاوے تاں کچھ بات۔ محفل میلاد دی آہی، ذکر آل بیت دا ہویا۔ او مسئلہ بنیا، محفل ہوندی اے محرماں دی، ساڈا کوئی مولوی صحابہ دا ناں چا لوے تے ساڈے ای پے جاندے۔ کوئی سمجھ آئی اے کوئی نہ؟ محفل نبی دے میلاد دی، ذکر سارا آل محمد دا ہویا۔ کوئی میلاد دی گل کیتی؟ کوئی میلاد دی گل کیتی؟ ساری حضور دی آل دی کیتی۔ کسے سنی پرابلم ہوئی؟ نہیں۔ وجہ ہوندے شاہ جی ساڈے ای نیں۔ کون نیں؟ ساڈے نیں۔ حضور وی ساڈے، انہاں دی آل وی ساڈی، انہاں دے یار وی ساڈے، ہر شے ساڈی، سانوں کیہڑا مسئلہ اے؟ ذکر ہوندا اے محرماں وچ نبی دی آل دا۔ ساڈا مولوی ناں چا لوے صحابی دا تے مولویاں نوں پے جاندی۔ اوہ آہندے نیں، توں ناں کیوں لیا؟ میں کہیا، شالا تینوں کلنج پوے۔ بئی تینوں تکلیف کیوں ہوئی اے؟ حسین پاک جنتاں دے سردار نیں۔ ایہہ حدیث صحابہ بیان کیتے، جے سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ مولا علی جنگاں لڑیاں نیں، مولا علی جنگاں لڑیاں نیں، جتدے رہے نیں، تلوار مار کے ٹکڑے کر چھڈدے آ۔ ایہہ کہیں بیان کیتا؟ نبی دے صحابہ نے۔ آل بیت دی شان وچ جو کجھ آیا اے، اوہ سارا سرکار دے صحابہ بیان کیتا اے۔ جے سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ جے کوئی ناں چا لوے تے کسے نوں تکلیف کیوں ہوندی اے؟ ہوراں نوں ہووے، سنیاں نوں تاں نہ موت پوے۔ جے سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ جنہاں نوں پوندی، اوہ کڑمے دوجے پاسوں کھا بہندے۔ مڑ وفاداری کردیاں انہاں نوں کرنا پوندا اے جیہڑا سانوں چنگا نہیں لگدا، جے سمجھ آ جاوے۔ پورا سال کھلا چیلنج، جس ویلے دل کرے ذکر آل محمد کرے، سنی نوں سوڑ پے جاوے تے آ کے پھڑ لے۔ سانوں کدی مسئلہ بنیا؟ اسی قسم رب دی ٹھرن والی قوم آں۔ سڑن والے دیہاڑے اسی جمے ای نہیں۔ پتریر جمے نیں منگل نوں۔ کدن؟ اوہ وی 12 وجے، 12:30 وجے۔ کدی علی نوں پے جان گے، کدی نبی نوں پے جان گے۔ ایہہ پاؤن والے کون نیں یار؟ سانوں بھاؤندے ای نہیں۔ ساڈا کم اے اسلام، اسلام، اسلام۔ توں کیوں حرکتاں کرنا جیہڑیاں کرنیاں نہیں چاہیدیاں؟ او انج دے آئے، او انج دے آئے۔ فرشتے مارنی اے کھبی، تے مارنی وی پٹھی اے۔ توں آہنا بئی تیرے توں کتے پچھیا بئی او کیویں دے آئے؟ توں ایہہ دس بئی توں کیویں دا ایں اگاں۔ لڑو نہ تے گل پچھاں، بابر صاحب، if you don't mind, if you don't mind, اک بات کراں؟ اگر فرشتہ آکھے موبائل اپنے دیو، آ ہن فرشتہ آکھے موبائل مینوں دے چھڈو سارے، پھدا چھڈنے آ؟ اوویں تہانوں موبائل دا نہیں مسئلہ، مسئلہ وچ بیٹھے دا اے، جتھے انگوٹھا لگا اے۔ بھئی کوئی ہور کھول سکدا؟ فرشتہ آہنا موبائل مینوں دے، توں آہنا نہیں بھاؤ، جھٹ کو ٹائم دے، میں ڈیلیٹ کر لواں، مڑ پھدینا۔ تینوں پتہ کوئی نہیں، اوہدے کول اونج ای سارا کجھ اے۔ جیہڑا توں ڈیلیٹ کرنا، اوہدے کول سیو اے۔ جیہڑا توں کلا ویکھیا نا، ٹھٹ ڈیلیٹ۔ فرشتہ آہندا توں کردا پیا، میں کوئی نہیں کیتا۔ فرشتے وی دو نیں، اک ایتھے، تے دوواں کول کیمرے نیں۔ اوہ وی HD plus, تاں وی کونے نیں جو اللہ تعالیٰ دے نیں۔ ایہہ دنیا دے نہیں، اوہ روحانی کیمرے نیں۔ تے ریکارڈنگ وی ساری اے میری جان دی۔ جب رات کو آپ ہوتے ہیں نا پولائٹ سٹائل میں، "کیسے ہیں آپ؟" فرشتہ کہتا ہے، "ٹھیک ہے۔" کوئی سمجھ آئی کوئی نہیں؟ راتی ٹون ای چینج ہو جاندی۔ جدوں 12 وجدے نیں نا، ٹون ای چینج ہوندی اے۔ "کیسے ہیں آپ؟" فرشتہ آہندا، "ہم ٹھیک ٹھاک ہیں، لکھ رہے ہیں۔" ہم ٹھیک ٹھاک ہیں، سارا ڈیٹا لکھ رہے ہیں۔ تے بابا پانی وڈھدا اے، فرشتہ آہندا لکھ چھڈیا۔ مڑ توں آکھنا اے، کیہڑی پڑھنی نوں میں پے گیا، میں تاں کیتا ای نہ آیا۔ فرشتے آکھنا اے، بابا تیری پوری کتاب اے، صرف چوری دے پانی والی۔ جو سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ بابا کھلو جا، کھلو جا، کھلو جا، کھلو جا۔ کلیاں قبرے جانا ای، نال کسے نوں آؤنا۔ گند کٹھا نہ کر جا، کوئی نبی دی آل دا، نبی دا، صحابہ دا پیار کٹھا کر جا، قبر سوہنی بن جائیدی، جے سمجھ آ جاوے تے۔ کوئی پیار دا بوٹا لا۔ میں جنے نہیں مندا، تے میں کہاں توں نج نہ من، تیرے منن نال مسئلہ کیہڑا بن جانا، جے سمجھ آ جائے۔ ساری دنیا وی نہ منے تے نبی دے صحابہ نال مسئلہ نہیں بندا، جے سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ میں ایتھے قرآن نال دی ٹھر جانا بھئی جس نال نبی زندگی گزار چھڈی، اوہ بندے کڈے کرماں والے ہون، جے سمجھ آ جائے۔ جیہڑا رہوے نا پیراں نال، تسی آہندے ہو بھئی توں بڑا کرماں والا ایں، مرشد دے نال رہنا ایں۔ جیہڑے رہندے سی نبی پاک دے نال، تے ہر ٹائم، ایہہ تن فوجی کس ٹارگٹ تے؟ شکار تے؟ شکار معافی۔ شکار معافی۔ فوجی موجود۔ کیمرہ لگا اے نا، اک مولوی نوٹ پیا چاوے۔ تو شدر پتہ کوئی نہ بھئی کیمرہ ویہندا پیا۔ اک نعت خواں پیا لکاوے۔ اوہنوں وی کوئی نہ پتہ بھئی کیمرے والے جیہڑے نیں بڑے حضرت ہوندے نیں۔ ایہناں نوں پتہ ہوندا بھئی کتھے گڑبڑ۔ اس اوہدے اُتے انج کر کے لا چھڈیا، تو اس وی کرماں والے ڈھیر سارے چائے۔ ایمان نال دی ملک بڑا داء لیندا اے۔ تسی تاں یاد وی نہ ہو۔ مولوی نہیں کھلوندے، کرماں والے جد پے جاندے۔ ایمان نال دی، آ سادیاں بابیاں لگ جانا جٹ۔ مولویاں پوری چیکنگ ہونی اے۔ خوشی ہوئی اے سن کے؟ اچھا، تہاڈی وی ہونی اے۔ کلیئر چیکنگ ہونی اے، میری جان، اوہناں تاں پاس کرنا اے، جے سمجھ آ جاوے تاں کچھ بات۔ کداں ایئرپورٹ تے گئے ہو؟ اوہ آہندے نیں، تسی سامان کھولو۔ تسی لگ جاؤ، تسی لگ جاؤ تے بھائیا توں سائیڈ تے ہو کے بیگ کھول۔ فرشتے آکھنا اے بیگ کھول۔ بیگ تے فون والا کھول۔ توں پتہ کیا کہنا اے؟ بھاؤ، ایہہ نکا رہن دے تے وڈا کھول۔ ہاں۔ بڑا اوکھا کم ہونا اے بھائی۔ دعا کرو اللہ سوہنیا اونج ہی جان دے۔ آ چیک چُک والا کم نہ ہووے، ہتھ بنھ لئی، اللہ سوہنیا مینوں رہن دے، مینوں اونج ہی جان۔ مینوں اک بندہ پیا آہندا آیا، میں ماسک لا کے لگ جانا۔ کی لا کے لگ جانا؟ ماسک لا کے لگ جانا۔ میں کہیا، جانے من، فرشتے نوں تیرا سارا پتہ، توں ماسک کیہنوں لا کے وکھیندا پیا، جے سمجھ آ جائے۔ اوہ اتھے انج کر کوئی نہیں لگنا بھئی۔ السلام علیکم۔ فرشتے ایتھے کھلو، چیک کرا۔ جس لے چیک کردے نا ایئرپورٹ والے، اس لے بندہ انج کمبدا رہندا۔ ایئرپورٹ چیک کرو نا، تو اس لے انج کردے نیں۔ آ مچھاں والے اوتھے۔ اوہ آہندے نیں جراباں وی لاہو، بوٹ لاہو، وچ بیگ رکھو، ادھر رکھو، وچ ٹوکری دے وچ انج لگاؤ، ہر شے لاہ کے باہر رکھو۔ اوتھے۔ جی جی، ٹھیک اے۔ فرشتہ آہندا اے، اجے میری واری ہونی اے۔ ایہناں کول تیرا بھائی آہندا اے، حال۔ ایہناں کول صرف تیرا بیگ چیک ہونا اے، فرشتے کول تیرا نامہ اعمال چیک ہونا اے، جے سمجھ آ جائے۔ موبائل کھڑی جاوے تے سوڑ کڈی پوندی۔ یار، موبائل دا نہیں مسئلہ۔ یار، موبائل دا نہیں مسئلہ۔ موبائل تاں ملے نا، وچ میریاں فوٹواں آئیاں۔ اوہ کسے نوں لبھ گئیاں تے ایویں مسئلہ بننا ہے، یار دعا کر، میرا موبائل آ، مینوں پارٹی دیسیں۔ فرشتہ آہندا ہے، اے احتیاطاں کرن والیا، کہ میرے توں وی ڈردے ہو؟ اللہ فیر پچھے گا، بندے، ساریاں نوں ڈردا رہیا، میرے توں نہیں ڈریا؟ مینوں ٹوٹل اگنور کیتے، میرے توں نہیں ڈریا، ملکاں توں ڈردا رہیا۔ سوال بندا کہ نہیں؟ کہ سارے جگ توں ڈردا رہیا، میرے توں نہ ڈر آیا؟ سب توں چھپدا رہیا، میرے توں نہیں چھپیا؟ اوتھے کی جواب دیویں گا؟ کہ سارے جگ توں ڈردا سی، پنڈ توں ڈردا سی، برادری محلے گھر توں ڈردا آیا، میں اللہ توں نہیں ڈریا۔ بس کریے۔ او ٹھٹھہ ماما والے کھلو گئے، میں کہیا بھئی آہندے بس کرو۔ اللہ تعالیٰ ذوق اور برکت عطا فرمائے۔ ساہی لین۔ تے ساڈی وی تریجی ہے۔ اسی ساہی نہ لے لویے۔ اسی وی ساہی لے لینے۔ آخری جملہ تے آکھو سبحان اللہ۔ میری جان، اللہ تعالیٰ ذوق اور برکت عطا فرمائے۔ بابے متاں دے گئے نیں، بابے بول کے آہندے رہے نیں، جیہڑے کہندے سی مراں گے نال تیرے۔ ڈی پی کیوں نہیں لگائی؟ ڈی پی لگائیں۔ کیا لگائیں؟ فرشتہ آہندا ہے، توں لوا، میں تیرا علاج کر لیا۔ اج میں آہندا نا، میں توں گھر آ لے، میں تینوں دس لینا۔ فرشتہ آہندا، توں قبرے آ لے، میں تینوں دس لینا۔ میرے بیلیا، سارے جھوٹے تے سارے کوڑے نیں۔ استعمال کر کے بدل جاندے نیں، استعمال کر کے بدل جاندے نیں، استعمال کر کے بدل جاندے نیں، استعمال کر کے بدل جاندے نیں۔ پیسہ استعمال کر کے بدل جان گے، جسم استعمال کر کے بدل جان گے، جذبات استعمال کر کے بدل جان گے۔ بابے تجربے کر کے دس گئے نیں، جیہڑے کہندے سی مراں گے نال تیرے، تے اج اوہناں وی بازیاں ہاریاں نیں۔ جیہڑے دید نوں ترسدے دنیں راتیں، تے اج اوہناں وی جھولیاں بھاریاں نیں۔ تے جدوں خزاں نے چمن وچ وال کھولے، تے پنچھی اڈے مارے اڈاریاں نیں۔ محمد بوٹیا جھوٹا ای جگ سارا، تے کملی والے دیاں سچیاں یاریاں نیں۔ ایہہ سارے استعمال کر کے چھڈ دیندے۔ ہن تسی آہندے ہو جی بنی دے ویلے سجناں سر چا جونے نیں۔ میں کہیا توں ایہدے یار بنائے کیوں ہے؟ جیہڑے سر جون کے آکھن نہیں، ساتھوں ہن نہیں ہویندا۔ توں یار بنا مدینے والا۔ جدوں سارے چھڈ جان گے، سرکار فرماندے نیں، میں تیری اودوں وی بانہہ پھڑ لاں گا، جے سمجھ آ جائے۔ تینوں تیری اماں چھڈ دینا، قرآن دا حکم۔ یوم یفر المرء من اخیہ و امہ و ابیہ و صاحبتہ و بنیہ۔ بندے، تینوں تیری امی، ابو، بہن، بھائی، بیوی، بچے سارے چھڈ دین گے۔ کوئی تہاڈے کم آوے گا؟ اماں تینوں اک نیکی دینی، ابے، آہ جیہڑا قلعہ دیندا سی، اک نیکی تینوں دینی۔ توں آکھنا، ابا اک دے، میں جنت۔ ابا فرمانا، نہ، میں آپ جانا، توں مینوں دے چا۔ اوتھے ہونا دور نفس و نفسی دا۔ کسے بانہہ پھدنی؟ تے جیہڑے آ تیرے نال لیندے نا کل آئے نا، تینوں ویکھنا وی نہیں۔ پر انہاں پتہ کی آکھنا؟ ہن تاندے ہو نا، او تے پتہ تسی کی آکھنا ہے؟ میرے ول نہ آویں کدوں فرشتہ۔ تسی بچنا ہے تے فرشتے پتہ جانا ہے، ایہدے نال کھلو۔ تسی نال، ایہہ حدیث کو نہیں، میرا ذہن ہے۔ مت آکھو بھئی کتھے لکھیا جیہڑا پڑھدے پئے ہو۔ فرشتہ نال کھلو۔ توں آکھنا، یار، انج نہ کر۔ کیوں میرے کیتے کھول لے؟ کچھ میں تاں کہندا پیا، کچھ ڈریا کرو اللہ توں۔ کچھ کدی کدی معافی منگ کے پچھلے ڈیلیٹ کرا لیا کرو۔ اج وی ڈیٹا صاف کردے او۔ توبہ کریے تے اللہ فرماندا، میں تیرے پچھلے سارے معاف کر دیاں۔ کدی کدی توبہ کر لئی۔ اوندا بہترین طریقہ ہے، جمعہ کسے اچھی جگہ تے پڑھیا کرو۔ جمعہ کسے عالم دے پچھے پڑھیا کرو اور اوتھے ساری پچھلی معافی منگ آیا۔ اللہ توں پچھلیاں دی معافی اگوں نہیں کردا۔ اگوں سچی توبہ میں اگوں نہیں کردا، ہو وی گئے تے مڑ منگ لئیں۔ دنیا آہندی اے بھئی توں ساڈا جیہڑا آ کرنا اے، اللہ فرماندا اے میں انج کو نہیں آکھنا، انہ کان للاوابین غفورا، جتنی واری آ جائیں تینوں اتنی واری معاف کراں گا۔ جے سمجھ آ جائے۔ اے ساڈا رب اللہ، جتنی واری توں آ جا، میں نہیں آکھنا بھئی توں ہن کیوں آیا ایں؟ جس ویلے دل کرے آؤنا اے، اکو جملہ، سوری، اللہ فرماندا اے، پچھلا پورا ڈیٹا کلیئر صاف کر دے۔ بلکہ حدیث پاک چ آؤندا اے کہ بندہ گناہ کرے نا، اے ورقہ اے نا، زنا، چوری، ڈاکہ، بدتمیزی، لکھی جاوے، انج رکھی جاوے، اتے ہور گناہ دا ورقہ، ہور گناہ دا ورقہ، پوری زمین بھری جاوے۔ تیرے ورقے رکھی رکھی کے اتے گناہ لکھے ہون اور زمین توں ٹردیاں ٹردیاں آسماناں تک ٹر جان۔ اللہ فرماندا، جدوں اتنے وی کر لویں نا، اک واری سوری کریں۔ اک واری کی کریں؟ سوری کریں، میں تیرے پچھلے سارے معاف کر دیواں گا۔ جے سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ اللہ اتنا کریم اے۔ اس توں دور نہ جایا کرو جیہڑے سارے بالخصوص بابے ہو، جیہڑے داڑھی منیندے ہو، میرے ہتھ بنھے ہوئے۔ کھلو جاؤ۔ ہن کی کڈھنا اے وچ؟ کوئی ہور وی جو امید اے؟ باؤ چار آندے۔ توں اک توں ڈرنا ایں۔ اوہ اک بابا سی، بابا۔ اوہ رل کے دوویں بیٹھے تے کوئی ٹھڈا جیہا موسم آیا۔ اوہ دال شال پکیندے پئے ڈیگر کول، چلھ دے اتے۔ تے اوہ مڑ گلاں گلاں چ لڑ پئے۔ تے چواتی دا پتہ اے؟ اوہ چلھ دے وچ آئی تے ادھرلے پاسے دی بیوی تے ادھرلے پاسے بابا بیٹھا۔ تے مڑ پتہ دھیانے لگے رہندے نیں، تیلا اگاں کر، ادھوں ادھوں لگے رہے۔ اوہ گلاں گلاں چ لڑ پئے۔ اوہ بابا آہندا بھئی یا میں مر جاواں۔ اگوں آکھنا ہس۔ قاری بڑا خوش ہویا۔ جملہ محسوس کرو۔ آہندا یا میں مر جاواں، اگوں آکھنا ہس بھئی یا توں مر جاویں، اکھویتا نہیں۔ اکھویتا کیوں؟ ہن ویکھو، اوہدا کہ یا میں مر جاواں۔ اس چواتی ول صرف ہتھ کیتا اے۔ چھکی چائی وی، اوہ صرف انج کیتا اے کہ بابا آہندا یا میں مر جاواں تے یا وی میں ہی مر جاواں۔ کوئی سمجھ آئی اے کوئی نہیں؟ بابے کھلو جاؤ، چھوہراں جھل جھل جانیاں نیں، سٹاں سٹاں، مک شک۔ بابے کھلو جاؤ، داڑھی رکھ لو، تسبیح پھڑ لو، ذکر کیتا کرو، اللہ، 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 سبحان اللہ، الحمدللہ، استغفر اللہ، یا حی یا قیوم، انج دے جملے پڑھدے رہیا کرو، اللہ راضی ہو جاندا۔ جدوں جٹ بابا صبح اٹھ کے پڑھے نا، کدی پرانے دور دے بابے بیٹھے نیں، پتہ پرانے بندے باکاں دے اتے کی آہندے ہوندے آ؟ اک نا بولنا، میرے نال بولنا کوئی نہیں، نہیں تے میں دسنا بھئی باکاں دے اتے راتی نبی دے ڈھولے آندے۔ پرانے دور دے بابے بڑے کرماں والے ہوندے آ۔ پرانے بابے مال اپنے باہر زمیناں تے لے جاندے آ۔ ادھی راتی اعلان کر کے آندے رہندے آ، دیس عرب دی۔ اللہ سمجھن دی توفیق عطا فرمائے۔ ساڈے بابے بول کے آندے رہندے آ، عرب شریف توں میں صدقے جاواں، تے جتھے بکریاں یار چرائیاں، قدم قدم تے میں بوسے دیواں، تے جتھے تلیاں یار ملائیاں، تے دیس عرب دیے ٹھنڈی ارشاد کریں، دل میرا لے پیغام وصل دا آویں، تے ہووے دل دا گھور ہنیرا۔ تے ہر دم تانگھے اساں نوں جس دی، تے مدمے ول پاون پھیرا۔ خوش وسے او دھرتی اعظم، تے جتھے یار نے لایا ڈیرا۔ بے ادب نہ ہویا جے، بے ادب نہ ہویا جے۔ بد عملی دی معافی مل جاندی، بے ادبی دی معافی نہیں ملدی۔ ماں پیو دا بے ادب وی چنگا ہوندا۔ مڑو کتھے نبی دی آل تے نبی دا گھر تے نبی دے صحابہ، انہاں دے بارے بے ادبی نہیں کرنی، ادب کرنا ہے۔ اللہ برکت اور خیر عطا فرمائے گا۔ الحمدللہ۔